اللہ پاک دی مہلت نو اپنی طاقت نہ سمجھیا کر، اللہ پاک دی مہلت نو اپنی فنکاری نہ سمجھیا کر، اللہ پاک دی مہلت نو اپنی تیز تراری نہ سمجھیا کر۔ میرا اللہ تے مہلتاں دیندا اے، اج نہیں تے کل میرے در تے آ جائے گا۔ اللہ پاک مہلت دیندا اے، چلو ہن نہیں تے پھر آ جائے گا۔ ویرا رب دی پکڑ تو ڈریا کر، غرور نہ کریا کر، تکبر نہ کریا کر۔ جے اللہ پاک نے مال عطا کیتا ہے تے غریباں تے ظلم نہ کریا کر، رب دی پکڑ تو ڈریا کر۔ او ویرا او ٹائم نہیں جے لوندا، تلک الایام نداولھا بین الناس، اللہ وقت نہیں جے لوندا، اج امیر تے کل غریب، اج بادشاہ تے کل فقیر، او ٹائم نہیں جے لوندا، کیونکہ میرا رب تے اپنی مردیاں والا، اپنی بادشاہیاں والا، او جنوں چاہے جدوں چاہے جو چاہے عطا کر دوے، جنوں چاہے جدوں چاہے جو چاہے میرا اللہ کھولوے۔ اللہ پاک نو پوچھن والا کوئی ہے؟